بندے آج سوخ چین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندیا جے سوخ چین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندیا جے سوخ چین دی کریا کر خدمت والدین دی تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی ساری رات جاگ کے ولاویں لیندی رہی تینوں پاوے سکیا گلے پیندی رہی کڑی انہوں ملے نہ آرام لین دی لوڑ تینوں بندے آج سوخ چین دی کریا کار خدمت والدین دی کار والدین دے آرام دا خیال جنہ تینوں پالے مشقتاں دے نال دتا اے پیار نال کیتی اے سنبھال جا جنہ دسی تینوں رہن سین دی لوڑ تینوں بندیا جے سوخ چین دی کریا کر خدمت والدین دی وہ سوچ جدوں ہاتھ نہ ہلان جو گزے منہ وچ کچھ بھی نہ پان جو گزے منگن دا ول تے نہ کھان جو گزے لوڑ تینوں ابو دے سہارے لین دی لوڑ تینوں بندیا جے سوخ چین دی کریا کر خدمت والدین دی پہلے کچھ ہور ہو گئے اٹھ کے تو آج پیران تے کھلو گئے اور پجن سے کھیڑا کھیڑے وڈا ہو گئے لوڑ تینوں مک گئی سہارے لین دی لوڑ تینوں بندیا جے سوخ چین دی کریا کر خدمت والدین دی اینا اگے نظرہ چکایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی لوڑ تینوں بندیا جے سوخ چین دی کریا کر خدمت والدین دی سنو لوگو دیندا اے آواز رب جے سنو لوگو دیندا اے آواز رب جے کنا سخت رکھیا انداز رب جے ماپے نہیں راضی تے ناراض رب جے طلب رکھ رب دی رضا لین دی لوڑ تینوں بندیا جے سوخ چین دی کریا کر خدمت والدین دی والدین جنہ نال رسے رہن گے سوخ چین انہ کولو خسے رہن گے ویچ او جہنمان دے جسے رہن گے ملے گی سزا ان راز رہن دی لوڑ تینوں بندیا جے سوخ چین دی کریا کر خدمت والدین دی ماپے جے ناراض تے منا لے دوستا جبیاں پیار دیاں پالے دوستا وہ جنتاں چ کوٹھیاں بنا لے دوستا تائیو دوستا ہمیشہ رہن دی لوڑ تینوں بندیا جے سوخ چین دی کریا کر خدمت والدین دی أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما
وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغيرا اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعالیٰ درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال شفیع المذنبین رحمت للعالمین سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے بہت سارے بہت طرفوں پیغامات دے بعد آج دے اس خطبہ جمعہ اندر میں دسنا چاہنا کہ آخر والدین دی عزت و عظمت سمجھنا، انہاں دی خدمت کرنا، انہاں نال پیار کرنا، انہاں نال حسن سلوک کرنا کیوں ضروری ہے؟ اور او دے دنیا اندر آخرت دے اندر کی فوائد نے؟ آمینہ دے لال پاک علیہ السلام نے مختلف مقامات دے مختلف انداز اندر والدین دی خدمت دا آرڈر بھی دیتا ہے اور والدین دی خدمت دا صلہ بھی دسیا ہے۔ انشاءاللہ الرحمن کوشش کرانگا چند ایک احادیث اور قرآن پاک دیاں آیات تو انہوں پڑھ کے سناما اور انتہائی اختصار دے نال انہاں دے مفاہیم و مطالب اس احباب دے گوش گزار کرا تاکہ پتہ چل جائے جس نبی داسی کلمہ پڑھے ہے اور جس اللہ دے ایمان لے کے آئے ہیں انہاں دیاں والدین دے حوالے نال کی تعلیمات نے انسان کوئی حادثاتی طور تے دنیا تے نہیں آیا، اے مخلوق اللہ دیئے اور اللہ ذوالجلال نے انہوں والدین دے ذریعے دنیا دے اوپر زندگی گزارن دا موقع فراہم فرمایا ہے۔ اور پھر او ماں باپ جنہاں نے پہلے ساتھ ہو لے کے ایدے نال ہر قدم تے وفا کی دیئے، ہر قدم تے ایدی حفاظت دا، ایدی خوراک دا، ایدی رہائش دا اچھا انتظام او دی کوشش کی دیئے۔ عرشہ تو آواز ہوں دیئے میں رب پیدا کرنے والا، میں رب عطا کرنے والا اور والدین تیرے نال چنگا سلوک کرنے والے میں رب دا اعلان ہے، عبادت میری ہوئے گی، خدمت ماپیاں دی ہوئے گی۔ اللہ اللہ یہ میرا اصول ہے، رب العالمین فرما رہے ہیں۔ آئیے میں بات اور بڑی لمبی توڑی تمہید تو بچتا بچاندہ
قرآن دے چند ایک مقامات بل اختصار تسا احباب دے سامنے ترجمے نہ پیش کرن دا ارادہ رکھنا۔ رب العالمین نے جتے پہلے اپنی توحید و عبادت اور پھر ماں باپ دی خدمت دا آرڈر دیتا ہے۔ آئیے قرآن پاک سننا، قرآن پاک دی آیات طیبات مبارکات سنن تو پہلے آئیے قبولیت دیا کڑیاں نے اپنے رب کو لو دعا کر لو، رب دے دربار دے آئے ہو اور جڑی آس لے کے آئے ہو، کس امید نہ لائے ہو، کی دل اچ مان لے کے آئے ہو، اس رب دے سامنے رکھیے۔ آئیے اللہ سب تو پہلے اے جننے اول وقت دے اندر تیرے گھر دے مہمان بن گئے نے، تیرے نبی نے فرمایا خطیب دے منبر تے بیٹھن تو پہلے جتنے بھی آ گئے ایک ایک قدم تے سال دے، روزے سال دے، رات دے نفلان دا ثواب اللہ انہاں ساریاں دے کھاتے چ لکھ دے۔ مالکہ ٹائم تے آنا قبول فرما، اللہ گناہ گار بنے ہاں، مالکہ گناہ معاف فرما، اللہ غلطیاں معاف فرما دیں، عرشہ والیا ایباں دیاں پردہ پوشیاں فرمائیں، مالکہ تینوں تیرا واسطہ ہے، ساری زندگی کسے غیر دا محتاج نہ کریں۔ اللہ جنہاں نو اولاداں دیتیاں نہیں، ماں پیاں دیاں اکھاں دی ٹھنڈک بنا، جنہاں نو نہیں دیتیاں اللہ نے اولاداں عطا فرما، کاروباری تنگیاں مالکہ دور فرما، مقروضہ نو قرضے اتارن دی توفیق دے چھڑ، عرشہ والیا جڑے لوگ دکھی نے پریشان نے اللہ دور دکھ فرما دے، مالکہ تینوں تیرا واسطہ ہے، جویں ایتھے پہلوں آگے بیٹھے نہیں اللہ حرم دے جمعے پہلے وقت دے نصیب فرما، اللہ ریاض الجنہ دے نفل نصیب فرما، زمزم دا پانی زمزم دیا ٹوٹیاں تو راج راج کے پین دی مالکہ توفیق عطا فرما، اللہ زندگی شان والی موت کلمے نماز تے ایمان والی نصیب فرما، اللہ موت دیا بے ہوشیاں کلمے دا ہوش نصیب فرما، اللہ جو کچھ مانگ لے عطا فرما، مالکہ جو نہیں مانگ سکے دلائیں چ لے کے تیرے بوئے تے آ کے بہ گیا نہیں، مالکہ تو علیم بذات الصدور ہے، دلاں دیاں ساریاں پوریاں کر دے۔ اللہ اللہ آؤ چند ایک مقامات بالاختصار، اللہ ذوالجلال نے پہلوں اپنی گل نالی ماپیاں دی گل سپارہ نکلا ہے پہلا، اور سورت دا نام سورہ البقرہ، اللہ ذوالجلال فرمان دینے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ، گونج پا دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، اللہ فرمان دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون۔ قرآن دا ایک اور موقع اللہ ذوالجلال نے ایتھے بھی پہلے اپنی توحید دا، اپنی عبادتاں دا، اپنی بندگی دا، پھر ماں باپ نہ حسن سلوک دا آرڈر جاری کیتا ہے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کردا ہے، اللہ فرمان دے نے اعلان کر دے سنیا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ
والجار ذی القربى والجار الجنوب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. اللہ نے ایتے بھی پہلو اپنی توحید تے عبادت دیاں گلاں کی دیاں پر ماپیاں نے حسن سلوک دا آرڈر جاری فرمایا ہے. آؤ قرآن دا ایک اور موقع اللہ فرماندے نے کل دال آتلو ما حرم ربکم علیکم اللہ تشرک بہی شیئا وبالوالدین احسانا ولا تقتلوا اولادکم من املاک نحن نرزقکم وإیاہم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. آؤ قرآن دا ایک اور مقام سن لو. اللہ ذوالجلال نے ایتھے بھی پہلے اپنی توحید دیاں گلاں اپنی عبادت دیاں گلاں اپنی کبریائی تنہائی یکتائی دیاں باتاں نال والدین دے نال حسن سلوک دیاں گلاں کی دیاں. آواز ہوندی ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ فرماندے نے تیرے رب دا فیصلہ جتے میل دی کلی لگی وہ آواز بتاؤ میل دی آواز نہیں ہے سپیکر دی آواز میک دی نہیں. آئیے ذرا غور کرنا آمینہ دے لال پاک علیہ السلام دے قرآن نازل ہو رہے ہیں. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے سونیا اعلان کر دے کائنات دے لوگاں نو دس دے ہو تیرے رب دا فیصلہ ہے اللہ تعبد الا ایاہ. عبادت کرنی ہے عرش والے رب دی کرنی ہے بندگی کرنی ہے عرش والے رب دی کرنی ہے پوجا کرنی ہے عرش والے رب دی کرنی ہے نظر اللہ دی نیاز اللہ دی سجدہ اللہ دے سامنے رکوع اللہ دے سامنے جھکنا رب دے سامنے اور رب دے نام دا ونڈنے رب دے نام دا دینے رب دے اگے جھکنے نماز رب واسطے اللہ اللہ. یہ ساری عبادات التحیات للہ والصلوات والطیبات قولی عبادت فعلی عبادت مالی عبادت بدنی عبادت ساریاں دیاں ساریاں عرش والے
رب واسطے ہون گیا اللہ اللہ اور رب العالمین دی بندگی کرنی ہے رب العالمین دی پوجا کرنی ہے رب تے علاوہ داتا کوئی نہیں دستگیر کوئی نہیں گنج بخش کوئی نہیں رب العالمین دے سامنے رب العالمین دے مقابلے اندر کوئی جناب گنج بخش نہیں رنج بخش نہیں اولادہ دینے والا نہیں بگڑی بنانے والا نہیں ہواواں چلانے والا نہیں بادشاہ دا مالک نہیں آسمانہ زمین دا مالک نہیں یہ سارا نظام کلا رب چلا رہے ہیں اور عبادت کیتی جائے گی تے عرش والے رب دی کیتی ایک ڈر ہے تے اگلی گل کی ہے اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا ماپیاں نہ چنگا سلوک کرنا ہے ماپیاں دی خدمت کرنی ہے ماپیاں نہ نیکیاں کرنی ہے اللہ اللہ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما دو میں یا دونوں ایک بڑھاپے اندر پہنچ جائے فلا تقل لہما اف ولا تنہرہما انہاں نو چڑکنا بھی کوئی نہیں انہاں نو اف بھی نہیں آکھنا انہاں دے سامنے نظرہ نہیں چکنیاں انہاں دا ادب کرنا ہے انہاں دا احترام کرنا ہے انہاں دے جناب خدمتاں کرنیاں نے انہاں دے آکے لگنا ہے انہاں دیاں تابعداریاں کرنیاں نے اللہ اللہ میں قربان جاواں فرمایا ولا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما انہاں جدوں بھی گل کرنی ہے پیار نہ کرنی ہے ماپیاں نہ جدوں گل کرنی ہے احترام نہ کرنی ہے ماپیاں نال جدوں بھی گفتگو کرنی ہے چنگے تے جچے تلے الفاظ نال کرنی ہے اللہ اللہ وَافِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ انہاں دے سامنے اپنے نرمی دے بازو پھیلا دینے نے انہاں دے سامنے اپنے نرمی دے پر بچھا دینے نے اللہ اللہ فرمایا وَاحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ انہاں دے سامنے چک جانا ہے جو کہیں دے جان ماپے انج کر دیا جانا ہے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا انہاں ماپیاں واسطے دعا کریا کر انہاں ماپیاں واسطے دعا کریا کر اگر زندہ نے تادوی اگر دنیا تو چلے گئے نے تادوی قبر دی اندر نے تادوی انہاں ماپیاں واسطے دعاواں کریا کر عرشاں والے ربا جی میں بچپن دی اندر انہاں نے منو پالے بچپن دی اندر میری کیر کیتی ہے بچپن دی اندر میرنا پیار کیتا ہے بچپن دی اندر میرنا محبتاں کیتیاں نے بچپن دی اندر میریاں ضروریات دا خیال رکھے ہے عرشاں والے ربا انہاں نے بچپن دی اندر میرنا پیار کیتا ہے اللہ اج تو انہاں تے آپ مہربان ہو جا اللہ اللہ آؤ لوگو ماپیاں دی خدمت دا صلہ بڑھ ہے نال پیار کرن دے اجر بڑے نے ماپیاں نال محبتاں کرن دے اللہ نے بڑے ہی فائدے رکھے نے آؤ میں احادیث پڑھنا چاہنا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام کو ایک آن والا آن ہے حضرت عبداللہ بن مسعود آندے نے میں آمینہ دے لال پاک علیہ السلام کو لو پوچھے اللہ دے نبی جی ایو العمل احب الاللہ سب نالو زیادہ پیارا سب نالوں زیادہ محبوب عمل اللہ نو کیڑا لگدا ہے آمینہ دلال نے فرمایا الصلاۃ علی وقتها اوے عبداللہ بن مسعود نماز نو او دے وقت تے پڑھیا جائے رب نو بڑا ہی چنگا لگدا ہے نماز نو او دے نہیں بول دے نماز او دے وقت تے پڑھی جائے سونیا نبیہ سمہ ایون او دے بعد عمل کیڑا ہے جڑا رب نو چنگا لگدا ہے
آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے بر الوالدین، نماز دے بعد اگر رب نو چنگا لگدا ہے، تیرا کچھ کرنا چنگا لگدا ہے تے ماپیاں نہ حسن سلوک کرنا چنگا لگدا ہے۔ بڑے بڑے میں نمازی ویکھے نے، بڑے بڑے تہجد گزار ویکھے، بڑے بڑے میں حاجی ویکھے، اللہ دی قسمیں ماواں نو وڈن نو پیندے نے، ابیاں نو وڈن نو پیندے۔ تانوں کی پتہ ہے ابا جی، تانوں کی پتہ ہے؟ تے تینوں بہتا پتہ ہے، جڑا تو سمجھدار ہے۔ یہ سارا میرے رب نو پتا سی، یہ دے باوجود میرے رب نے فرمایا ہوئے کملیا نماز پڑھنی ہے میرے واسطے، تے او دے بعد جڑا سب تو اولین فریضہ اور سب نالو چنگا مینوں کم لگدا ہے، او تیرے ماپیاں دا آکھے لگنا۔ کدی غور کیتا ہے اس چیز تے؟ میں تے ایسے بندے نو بھی جاننا ہے، تقریر لائیے اچھی آواز نہ، ماں دی شان کی لائیے اچھی آواز نہ، ڈیک لگا ہے ادو کیسٹاں ڈیک ہوندے سن، ڈیک لگا ہے اچھی آواز نہ، اتو امی آوازاں دین دی، وے پتر او میری گل سن، آواز نہیں آ رہی، چلو اے تے قدرتی عمل تھلے آواز زیادہ اتو آواز نہیں آ رہی، وہ کسی آواز دے کے آخیا وہ تیری امی آوازاں مار دی، انہیں بند کیتا، کی گل آ کی آندا ہے؟ وہ آندھی ہے پتر یہ آواز مٹھی کر، میرے دل نو کچھ ہوندا ہے، میرے دل وہ ٹھپ ٹھپ وجدے سن نا، وہ ڈیک اے میرے دل تے وجدے نے، آندا تیرے دل نو کچھ بھی نہیں چنگا لگدا، میں ماں دی شان سنن دیا تیرے کول اے بھی برداشت نہیں ہوندی۔ وہ کیڑی شان جی تو سنن دیا؟ وہ کیڑی شان ہے جیڑی تو سندا پیا تے تیری ماں تیرے تو دکھی ہے؟ اللہ ذوالجلال دی قسمیں سنن دا فائدہ نہیں، منن دا فائدہ ہے۔ اللہ اللہ آئیے ذرا غور کرنا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمینہ دے لال نے فرمایا رب اگے سجدہ کرن تو بعد رب نو جڑا سب تو چنگا کام لگدا ہے تیرا ماپیاں دے آکھے لگنا لگدا ہے۔ اور ماپیاں دی خدمت کریا کر، ماں پیو دے کہن تو پہلے انہاں دا کام کریا کر۔ ہر بندے نو پتا ہے میرے ابو نو اس لیے کیڑی چیز دی ضرورت ہے، ضروری نہیں امی آکھے امی منگے، ایک چیز ہوندا ہے آکھے لگنا، ایک ہوندا ہے خود نیکی کرنا۔ دعا کر اللہ سانو ساریاں نو خود نیکی کرن دی توفیق عطا فرما۔ آؤ اگلی بات، آمینہ دے لال نے فرمایا بندہ جہاد کرتا ہے نا، جہاد کرتا ہے، جہاد دے اندر بندے دا سر تو لے کے پیراں تک وال وال تے لوں لوں دا تے لگا ہوندا ہے، ہوندا ہے نہیں ہوندا؟ وہ بول دے نہیں جے کیڑے ویلے تیر وجنا ہے، کیڑے ویلے تلوار وجنی ہے، کیڑے ویلے گولی وجنی ہے، کیڑے ویلے بمپ نال اڑ جانا ہے، وال وال لوں لوں دا تے لگا ہوندا ہے۔ آؤ ذرا غور کرنا، رب العالمین نے ماں باپ دی خدمت نو اے دے تو بھی اگے رکھیا ہے، اے دے تو بھی، اے دا مطلب اے وے، اس حدیث دا مطلب اے وے کہ اگر تو انگ انگ اپنا کوہا دے نا اپنے ماں باپ واسطے تے اجے تو اپنے ماپیاں دا حق ادا نہیں کیتا۔ آم حدیث پاک پڑھا، آمینہ دے لال جناب محمد، پڑھ لو درود پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آن والا آندا ہے، آ کے کہن لگا اللہ دے نبی جی او بائیے گا علال ہجرت والجہاد وابتغی الاجر من اللہ، قال فہل من والدیک احد حی، قال نعم بل کلاہما، قال فتبتغی الاجر من اللہ، قال نعم، قال فرج الى والدیک فاحسن صحبتہما۔
ایک نبی پاک دا صحابی آوندا ہے آمینہ دے لال پاک علیہ السلام دے کول آیا آ کے کہنے لگا سونےو ہاتھ کرے آجے میں بیعت کرنا چاہنا اللہ دے نبی فرماندے نے قادی بیعت کرنا چاہنا ہے اللہ دے نبی جی میں چاہنا وا جہاد کراں میں چاہنا وا ہجرتاں کراں اللہ دے نبی جی تو آڈے حد دے بیعت کرنا چاہنا آمینہ دے لال فرماندے نے قادے واسطے اللہ دے نبی جی اب تاگل اجر من اللہ رب کو لو اجر لینا چاہنا وا اللہ پاک کو لو ثواب لینا چاہنا اللہ دا قرب لینا چاہنا جنت دا حصول جانا وا رب العالمین دا پیار جانا وا آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا کیا تیرے ماپیاں دے ویچوں کوئی ایک زندہ وے اللہ دے نبی جی دو میں ہی زندہ نے آقا فرما دینے فتح تاگل اجر من اللہ پھر اجر لبنا چاہنا ہے ثواب لبنا چاہنا ہے اللہ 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 دیا محبت رب دا قرب لبنا چاہنا ہے ہاں ہاں اللہ دے نبی جی رب العالمین دا قرب لبنا چاہنا آقا فرما دینے فرج الہ والدئی کا فاحسن صحبتہما پھر جا اپنے ماپیاں دی کول اپنے ماپیاں دی جا کے خدمت کرے اگر اپنے ماپیاں نال پیار کرے اگر اپنے ماپیاں دے پیر دبایا اگر اپنے ماپیاں دی ضروریات دا خیال کرے اگر اپنے ماپیاں دی خدمت دے اندر دن رات گزارے اگر اللہ دے نبی جی کی ملے گا فرمایا جیڑا کام تو کرنا چاہنا ہے اللہ او دے نالو سونا اجر تینو عطا کر دے گا اللہ اللہ آؤ لوگو ماپے جیندے نے اللہ ذوالجلال دی قسم لکی نمبر ہی ہے اگر ماپے جیندے نے سمجھ رب دا انعام ہے اگر ماپے جیندے نے سمجھ رب دیا رحمتہ تیرے ویڑے دے اندر نے اگر ماپے جیندے نے سمجھ اللہ پاک دا انعام تیرے ویڑے دے اندر ہے انہاں نال پیار کرے اگر انہاں دیا خدمتاں کرے اگر اللہ اللہ آؤ ماپے دی خدمت دے سلے دیاں گلاں پیا کرنا وا آمینہ دے لال پاک علیہ السلام دے کل ایک آن والا آن ہے آ کے کہنے لگا اللہ دے نبی جی اصابت زنبن عظیما فحلی توبت قال حلک من قال لا قال حلک من خالت قال نعم قال فبر آمینہ دے لال پاک علیہ السلام گل ایک آن والا آن ہے آکے کہنے لگا اللہ دے نبی بڑا وڈا گناہ کر بیٹھا ہوا بڑا وڈا گناہ کر بیٹھا ہوا آمینہ دے لال نے نہیں پوچھیا گناہ کی کیتائی آمینہ دے لال نے نہیں پوچھیا جرم کی کیتائی پتہ نہیں انہیں شراب پیتی ہے پتہ نہیں انہیں جوا کھیڑے ہے پتہ نہیں انہیں کلو بدکاری ہو گئی ہے پتہ نہیں انہیں کلو کیڑا جرم ہویا ہے اے جاندہ ہے عرص والا رب جاندہ ہے انہیں گناہ کیڑا کیتا ہے آمینہ دلال نو آکے اندہ ہے اللہ دے نبی جی بڑا گناہ کر بیٹھا ہوا زنبن عظیما اللہ دے نبی جی معافی دا کوئی دروازہ ہے وے تے دسو معافی لینا چاہنا ہوا آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا تیری امی جیندی ہے اللہ دے نبی جی امی جیندی کوئی نہیں ماں پیاری اللہ نو پیاری ہو گئی ہے امی تے رب کل چلی گئی ہے سونے امی تے وچوڑے پا گئی ہے میرے کل امی نا دی چیز ہی کوئی نہیں امی نو ملنے تے قبرستان جانا پہندہ ہے اللہ دے نبی جی امی کول کوئی نہیں آقا فرمان دینے اللہ کا من خالت امی دی پہن ہے ہی اللہ دے نبی دی ماں دی پہن میری خالہ ہے وے آقا فرمان دینے فبر رہا جا جا کے او دی خدمت کر او دی نال پیار کر او دے پیر کٹیا کر او دیا ضروریات دا خیال کریا کر عرش والا رب جڑا بھی وڈا گناہ ہے تینو خالہ دی خدمت کر دیاں ویک کے تیرے گناہ نو معاف فرما دے
یہ نہیں پوچھا وہ کیڑا گناہ ہے، یہ ہوئے گا بھی نہیں ہوئے گا، نہیں، جیڑا بھی گناہ کر کے آ گیا ہے اس گناہ دی ویلیو ماں دی خدمت دے کرن دی وجہ تو خود بخود زیرو زیرو ہو جائے گی، ختم ہو جائے گا۔ جے ماواں جیندیاں نے تے اجے بھی گناہاں دی نحوست اندر ہیں، وہ جی ابو جیندے نے اجے بھی گناہاں دی نحوست اندر ہے، بے نصیبی یہ تو بڑھ کے اور کی ہو سکتی ہے؟ اگر امی تے ابو جیندہ ہے اجے بھی خدمت نہیں کردا، یہ تو بڑا بے نصیب کون ہو سکتا ہے؟ نوجوانوں، اس نبی دا کلمہ پڑھیا ہے، اللہ دی قسم، جن نے مسجد نبوی دے اندر او کھجور دا تنا چھڑ کے جو آقا ممبر تے آئے نا، حدیث سنی ہے نا؟ نہیں بول دے، سنی ہے نا؟ تے او رون لگ پیا، کھجور دا تنا، بولو بولو بولو، آقا نے خطبہ چھڑیا، ممبر چھڑیا، آقا نے جا کے نا تنے نو جفی پا دے، تنے نو گج کے بولو، تنے نو جفی پا لے۔ جدوں تک چپ نہیں کرایا آقا نے خطبہ ارشاد نہیں فرمایا۔ میں کائنات دے امام دی گل پیا کرنا، کہ دی گل ہے؟ کائنات دے امام دی بات ہے، اور کھجور دا سکا تنا ہے تے او کائنات دا امام ہے، تے او کائنات دے امام دے سامنے تیری میری حیثیت کی ہے؟ وہ کھجور دے تنے نو نہیں رون دیندا، تیری وجہ تو تیری امی روندی ہے یار، وہ تیری وجہ تو تیرا ابو روندا ہے، تیری وجہ تو تیری بڈھی ماں دیاں اکھاں دے اندر آنسو نے۔ میں انج دے نوجوان بھی ویکھے آندا امی دا تے کام میں ایویں گل گل تے رونا پا کے بہ جاندی ہے۔ اللہ دی قسم اینا گناہگار اکھاں نہ تانوں گل سناواں، ایک نوجوان نو میں کوئی 100 وری 200 وری روکیا، اوے اپنے ابے دے سامنے اچھی گل نہ کریا کر، انہیں جدو بولنا گالاں کڈنیاں، جدو گل کرنی الٹی کرنی، جدو گل کرنی پٹھی کرنی۔ مینوں جتھے ٹائم ملنا میں اوتھے کوشش کرنی یار انہوں میں سمجھا دیا، حتیٰ کہ میریاں اکھاں دے ویندیاں انہیں اپنے ابو نو اٹ چوک کے ماری، حالا مینوں یقین ہے کہ انہیں صرف ڈرایا سی، ماریا نہیں، نہ وجی، وہ مار سکتا سی، سامنے سی، انہیں انج کر کے سٹی، لیکن سٹ دے وہ بولو نا سٹ دے دتی نا ابو والا۔ میں کہ اس وقت تو ڈر، جدوں کوئی تیرے والے انج دا واقع ہوندا گل ہی کوئی نہیں۔ اور کعبے دے رب دی قسمیں اے نا چوک اس ایریے وچ ایتھوں اٹ وجدی ایتھے ویکھی، میں چند سالاں دے بعد او دے اگلے پتر نو اپنے پیو نو اٹ ماردیاں ویکھیا۔ میں انہوں آکھیا میں کہ میں تیرے پیو نو ڈکدا رہا تے توں اگوں او کام کیتا ہے تے باز آ جا، اگوں میں بیاہ ہی نہیں کرنا۔ ایس ویلے سی سی ٹی نے ٹھوک دیتا ہے، بیاہ کرنا کوئی ضروری ہے زندگی پریشانیاں لیاؤن لی؟ بول دے نہیں، جدو تو صحیح نہیں نہ کرنا پھر عذاب کسے نہ کسے پاسیوں آندا رہنا ہے۔ نہ ستایا کر، میرے آقا نے کھجور دا تنا نہیں جے رون دیتا۔ نوجوانوں جنہ دے امی ابو جیندے نے، وعدہ کرو تیری وجہ تو تیری امی دی آنکھیں چانسو نہیں آئے گا، وہ کہہ دیو انشاءاللہ۔ تسی تے قسمیں پتہ نہیں اجے بھی دل وچ کی لے کے بیٹھے۔ خاص طور تے میرے اے بچے جو قرآن دے طالب علم نے، کوئی اے نہ کہے کہ ایک پاسے قرآن پڑھ دے نے تے بولن دی تمیز نہیں۔ او بچے ہو ساڈے منہ تے کالک نہ ملوایا جے لوکاں کولوں، یہ تواڈے اگے اے ہاتھ جوڑے رب دا واسطہ ہے، کوئی یہ نہ کہے اتو حافظ قرآن ہے تے بھونکدا کیویں، اینوں بولن دی تمیز نہیں، ایدی زبان کڈی لمبی ہے۔
ਕਿਹੋ ਜਿਹੇ ਦੇ ਉਸਤਾਦ ਹੋਣਗੇ? ਕਿਉਂ ਵੀ ਲੋਕੀ ਇੰਝ ਹੀ ਆਂਦੇ ਨੇ। ਕੀ ਸਿਖਾਇਆ ਉਹਨਾਂ ਨੇ? ਹਾਲਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਅਸੀਂ ਖੂਨ ਪਸੀਨਾ ਇੱਕ ਕਰਦੇ ਨੇ। ਕੋਈ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਨਾ ਕਹੋ ਨੌਜਵਾਨੋ ਤੇਰੇ ਮੌਲਵੀ ਨੇ ਤੈਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਦੱਸਿਆ ਜਿੱਥੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਅੰਮੀ ਅੱਬੇ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੀ ਹੈ। ਲੋਕੀ ਫੌਰੀ ਤੌਰ ਤੇ ਉਧਰ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਟਾਈਮ ਨਾਲ ਜੁਮਾ ਪੜ੍ਹਨ ਆਉਂਦਾ ਹੈ ਨਾ, ਲੋਕਾਂ ਦੀ ਧਿਆਨ ਵਿੱਚ ਹੁੰਦਾ। ਤੈਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਉਹ ਸਿੱਖਿਆ ਉਤੋਂ ਆਂਦੇ ਨੇ ਲੋਕੀ ਕਿ ਨਹੀਂ? ਓਏ ਲੋਕ ਫੌਰੀ ਤੌਰ ਤੇ, ਮੈਂ ਤੇ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਇੱਥੋਂ ਤੱਕ ਵੇਖਿਆ, ਲੋਕੀ ਇਹ ਨਹੀਂ ਵੇਖਦੇ ਕਿ ਇਹ ਕੰਮ ਸਾਡਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਇੱਕ ਮੁੰਡੇ ਨੂੰ ਵੇਖਿਆ ਕਾਲਜ ਦੇ ਅੰਦਰ 12ਵੀਂ ਵਿੱਚ ਪੜ੍ਹਦਾ ਤੇ ਗਤਾਵਾ ਕਰਨ ਲੱਗਾ। ਉਹਨੂੰ ਉਹਦਾ ਦਾਦਾ ਕਹਿੰਦਾ ਉਹ ਗਤਾਵਾ ਕਰ। ਪਹਿਲੀ ਦਫਾ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਪਾਣੀ ਬਹੁਤਾ ਪੈ ਗਿਆ। ਪਾਣੀ ਕਹਿੰਦਾ ਉਂਝ ਜਾਂਦਾ ਮੈਂ 12ਵੀਂ ਚ ਪੜ੍ਹਨਾ, ਤੈਨੂੰ ਕਿਸੇ ਗਤਾਵਾ ਕਰਨਾ ਨਹੀਂ ਦੱਸਿਆ। ਲੋਕੀ ਇਹ ਨਹੀਂ ਵੇਖਦੇ ਉੱਥੇ ਸਿਖਾਉਂਦੇ ਕੀ ਨੇ, ਉੱਥੇ ਆਂਦੇ ਕੀ ਨੇ। ਲੋਕੀ ਜਦੋਂ ਵੀ ਕੋਈ ਪੁੱਠਾ ਕੰਮ ਵੇਂਦੇ ਨੇ ਫਟਾਫਟ ਉਸਤਾਦ ਵੱਲ, ਫਟਾਫਟ ਉਹਦੇ ਖਤੀਬ ਵੱਲ, ਫਟਾਫਟ ਉਹਦੇ ਮਾਪਿਆਂ ਵੱਲ ਉਂਗਲ ਚੁੱਕਦੇ ਨੇ। ਤੇ ਕਦੀ ਗੌਰ ਕਰਨਾ ਇਹ ਤੁਹਾਡੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਗੱਲ ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਜਾਂਦੀ ਹੈ। ਕਦੀ ਵੇਖਿਆ ਜੇ ਕੋਈ ਬੱਚਾ ਪੁੱਠੀ ਗੱਲ ਕਰਦਾ ਤੇ ਗਾਲ ਲੋਕੀ ਕਿਹਨੂੰ ਕੱਢਦੇ ਨੇ? ਉਹ ਵਿਚਾਰੀ ਬੇਸ਼ੱਕ ਉਸ ਵੇਲੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬੈਠੀ ਹੋਏ, ਉਹ ਤੇਰੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਤੇਰੀ ਅੰਮੀ ਨੂੰ ਗਾਲਾਂ ਪੈਣ ਨਾ। ਇਹੋ ਜਿਹੀ ਹਰਕਤ ਕਰਿਆ ਕਰ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਮਾਪਿਆਂ ਦੀ ਖਿਦਮਤ ਔਰ ਮੁਆਸਰੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਸਿੱਧਾ ਕੁਰਾਨ ਸੁन्नत ਦੇ ਮੁਤਾबिक ਚੱਲਣ ਦੀ तौफीक अता फरमाए। आओ अगली बात, आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते ने रब तबारक व तआला फी रिज़ल वालिदैन व सखतुल्लाह तबारक व तआला फी सखतिल वालिदैन। आमिना दे लाल पाक अलैहिस्सलाम ने फरमाया रब दी रजा अल्लाह राजी हुंदा है, मापे राजी हो जान रब राजी हो जाता है। मापे नाराज होन रब नाराज हो जाता है। रब नाराज ना कर मापे नाराज करके। आओ लोगो मैं अगली हदीस पढ़ना चाहना। बड़े बड़े लोग तवीज लैन तुरे फिरदे ने। हजरत जी कारोबार की समझ कोई नहीं आती, हजरत जी बरकत कोई नहीं, कमाई बड़ी है समझ कुछ नहीं लगती। हजरत जी दुआ करे जे कारोबार के अंदर बरकत पै जाए, दुआ करे जे जिंदगी बरकत पै जाए। आओ मैं हदीस पाक पढ़ना चाहना। आमिना दे लाल पाक अलैहिस्सलाम ने फरमाया मन सर्रहु अय्युमद्दलहु फी उमरिही वा मरिज व युज़ादु फी रिज़्क़िही फलयुबर्र वालिदैहि वलियसिल रहिमहु। आमिना दे लाल पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा चाहता है उम्र इजाफा हो जाए, जेड़ा बंदा चाहता है रिज़्क़ दे अंदर इजाफा हो जाए, मापियां दी खिदमत करनी है ते अबू दे भरा दी खिदमत भी करनी है। वलियसिल रहिमहु सादा तर्जुमा ए वे अबू दे भरा दी इज्जत भी करनी है, अबू दी भैन दी इज्जत भी करनी है, अम्मी दे भरा दी इज्जत भी करनी है, अम्मी जी दी भैन दी इज्जत भी करनी है। रिश्तेदारां दा ख्याल करना है, नसब दा ख्याल करना ही, अम्मी ते अबू दे खानदानां दा ख्याल करना ही। अल्लाह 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 पाक रिज़्क़ दियां बरकतां अता फरमा देंगे। आइए जरा गौर करना, अगर बंदा चाहता है मेरी हर मुसीबत दूर हो जाए, मुसीबतां दे अंदर परेशानियां दे अंदर घेरे पा लेने, मुसीबतां ने परेशानियां ने दुखा ने बंदा दौड़िया फिरदा है। कदी ओदे बूहे ते, कदी ओदे बूहे ते, कदी ओदे बूहे ते। हाय मैं बड़ा परेशान हाँ, हाय मैं बड़ा दुखी हाँ, बीमारी ने घेरे पाल है, टेंशन ने घेरे पाल है, गम ने घेरे पाल है, परेशानी ने दुख ने घेरे पाल है। मेरी मक्की मदनी सरकार ने फरमाया अम्मी अब्बे दी खिदमत तू कर, उस खिदमत नू करके रब अगे पेश कर दे। अल्लाह तेरा हर ओ बंद कमरा, हर वो मुसीबत जिन्हें चार चफेरा ढक लिया अल्लाह उन्हों दूर करके तेनू आजादियां ते आसानियां अता फरमाएगा। आका पाक ने फरमाया तीन बंदे जा रहे सन
بنی اسرائیل دے طوفان آیا بارش آئی ایک غار چلے گیا اتو وڈا سارا پتھر آیا منہ دے اگے غار بند بڑے تکے بڑے زور ککھ نہیں بندا زندگی دی امید ختم ہو گئی ہے تو نکلیا جانا نہیں اوے اپنے اپنے نیک اعمال جو رب واسطے کیتے او دا واسطہ دے کے رب کو دعا کرو اللہ اس ویلے راستہ کھولے گا ایک نے کیا مالکا تینوں پتہ ہے میں اپنے چاچے دی بیٹی نہ زنا دا ارادہ رکھنا سا میں تیرے ڈر دی وجہ تو چھوڑیا عرشہ والیا اگر تینوں یہ نیکی قبول ہے پتھر پرے کر دے اللہ نے پورا کو کر دیتا دوجے نے آکھیا مالکا میں مزدور نو مزدوری تے رکھیا سی نہیں سی لے کے گیا میں او دی پیسیاں دیا بکری خرید لئی او دا اجڑ بن گیا کئی چر بعد آیا اللہ او دے اگے میں سارا اجڑ ہی لا چھڑیا اللہ نے تھوڑا جہا ہور پرے کر دیتا تیجا جوان اٹھیا مالکا میں بکریاں دا چرواہا عرشہ والیا میری روٹین ہے اسی آ کے بکریاں دا دودھ چو کے سب تو پہلے امی تے ابو نو پیالہ دیندا پھر اپنی بیگم تے بچیاں نو دیندا آیا تے امی ابو ستے نے مالکا میں پیالہ لے کے امی دے سرانے کھلوتا رہا ہاں پیالہ لے کے ابو دے سرانے کھلوتا رہا ہاں اللہ میری اولاد روندی پئی ہے میرے قدماں نو آ کے چمڑ گئی ہے اللہ بھکھے نے رو رہے نے میرے کو دودھ مانگ رہے نے مالکا ادو تک نہیں دیتا جو تک ماپیاں نو نہیں دیتا رات گزر گئی صبح اٹھے نے سب تو پہلے ماپیاں نو پلایا وہ بچے روندے روندے سو گئے اٹھا کے انہوں نے پھر پلایا اللہ ماپے جگائے بھی نہیں انہوں نے بائی پاس بھی نہیں کیتا عرشہ والیا ربا اگر میری نیکی قبول ہے اللہ یہ پتھر دور کر دے اللہ نے سارا پتھر ہی نیچے سٹ کے رستے آسان کر دیتے ہیں ایتے ہی شاپر ہولی جی لکا کے پوڑیاں تھا نہیں ہو جانے ہیں کتے امی نو نہ پتہ لگ جائے کتے ابو نو نہ پتہ لگ جائے نک ڈوب کے مر جا جس امی تے ابو نے تینوں پڑھا لکھا کے تینوں اس قابل کیتا ہے جم کے پالے ہے او دے تو بچا کے چیزاں کھڑنے کمرے اچھے اس تو بڑی لعنت دا کی کام میں تو ابو کو چیز لکانا کہ ابو نہ مانگ لے یار کو گالے کرنا نہیں انہوں نے پوچھ جا کے جنہ دے ابو کوئی نہیں جنہ دی امیاں کوئی نہیں اللہ اللہ سیدہ یعنی آمینہ دلال نے فرمایا میں جنت دے اندر حارثہ بن نعمان نو قرآن پاک دی تلاوت کر دیا سنیا کی وجہ ہے کہ حارثہ بن نعمان جنت دے قرآن پاک فرمایا وہ اپنے امی تے ابو دی خدمت بڑی گا لوڑتے نو بندے آجے سوخ چین دی کریا کار خدمت والدین دی لوڑتے نو بندیا جے سوخ چین دی کریا کار خدمت والدین دی لوڑتے نو بندیا جے سوخ چین دی کریا کار خدمت والدین دی تیرے لئی ماں تکلیفہ سیندی رہی ساری رات جاگ کے ولاویں لیندی رہی تینوں پاوے سکے آو گلے پیندی رہی کڑی انہوں ملے نہ آرام لین دی لوڑتے نو بندے آج سوخ چین دی کریا کار خدمت والدین دی کار والدین دے آرام دا خیال جنہ تینو پالے مشکتاں دے نال دیتا اے پیار نال کیتی اے سنبھال جا جنہ دسی تینو رین سین دی لوڑتے نو بندیا جے سوخ چین دی کریا کار خدمت والدین دی وہ سوچ جدو ہاتھ نہ ہلان جو گزے منہ وچ کچھ بھی نہ پان جو گزے منگن دا والتے نہ کھان جو گزے لوڑتے نو ابو دے سہارے لین دی لوڑتے نو بندیا جے سوخ چین دی
کریا کر خدمت والدین دی پہلے کچھ ہور ہو گئے اٹھ کے تو آج پیران تے کھلو گئے اور پجے نسے کھیڑا کھیڑے وڈا ہو گئے لوڑ تینو مک گئی سہارے لین دی لوڑ تینو بندیا جے سوکھ چین دی کریا کر خدمت والدین دی اینا اگے نظرہ چکایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی لوڑ تینو بندیا جے سوکھ چین دی کریا کر خدمت والدین دی سنو لوگو دیندا اے آواز رب جے سنو لوگو دیندا اے آواز رب جے کنا سخت رکھیا انداز رب جے ماپے نہیں راضی تے ناراض رب جے طلب رکھ رب دی رضا لین دی لوڑ تینو بندیا جے سوکھ چین دی کریا کر خدمت والدین دی والدین جنہ نال رسے رہن گے سوکھ چین انہ کولو خسے رہن گے ویچ او جہنمان دے جسے رہن گے ملے گی سزا ان راز رہن دی لوڑ تینو بندیا جے سوکھ چین دی کریا کر خدمت والدین دی ماپے جے نراز دے منال دوستا جپیاں پیار دیاں پال دوستا وہ جنتاں چکوٹیاں بنال دوستا تائیو دوستا ہمیشہ رہن دی لوڑ تینو بندیا جے سوکھ چین دی کریا کر خدمت والدین دی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمة واحفظ لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا آؤ ٹائم موقع ہے زندگی دے اندر امی دی خدمت کر ابو دی خدمت کر اور امی تے ابو دے خاندان دی عزت و احترام دے وفا کرنا تیرا کام میں دنیا دے اتے تے آخرت دے اندر عزت دینا عرش والے رب دا